جد رات پئی تے سونے نو رب کول بلا کے ہاں رب کول بلا اے بلا کے ویکھ لیا جی رب کول اے جد رات پئی تے سونے نو رب کول بلا لیا رب کول بلا کے دن چڑھیا کملی والے نو دن چڑھیا اے کملی والے نو سب یاراں نے آ کے ویکھ لیا سب اے سب یاراں نے آ کے ویکھ لیا سب یاراں آ کے یہ جد رات پئی تے سونے نو رب کول بلا کے یا رب کول بلا دن چڑھیا کملی والے نو سب یاراں آ کے ویکھ لیا سب یاراں آ کے ویکھ لیا اے سب یاراں مطلوب اے ستا فرشاں تے طالب نو ڈیکاں عرشاں تے اے مطلوب ستا اے فرشاں تے طالب نو ڈیکاں عرشاں تے جبریل نو کلیا اے نال ادب سونے نو جگا کے پڑھیے سونے نو جگا کے اے ویکھ لیا سونے نو جگا کے لیا سونے نو جگا اے تلیاں نے پاک حضور دیاں صدقے اکھیاں نور دیاں تلیاں نے پاک حضور دیاں صدقے اکھیاں نور دیاں قاصد نے سونے قدماں وچ سارے اپنا جھکا کے یا ساری اپنا جھکا اے دن چڑھیا کملی والے نو سب یاراں آ کے لیا سب یاراں اے معراج دا مطلب اے کہنا
طالب مطلوب دا مل بینا معراج دا مطلب اے کہنا طالب مطلوب دا مل بینا ایک دوجے نے ایک دوجے نو رج کول بٹھا کے ویکھ لیا رج کول ہاں مل کے آکھو رج کول بیٹھا امام الانبیاء کریم آقا علیہ السلام دا فرمان ہے آقا کریم علیہ السلام نے فرمایا رأیت ربی فی احسن صورتی میں اپنے رب نو سونی صورت نال ویکھے آئے میرا رب بڑا ہی حسین ہے میرا رب بڑا ہی سونا ہے تے تاں ہی کہن والے ترجمانی کی تھی ایک دوجے نو رج کول بٹھا کے لیا رج کول ویکھ لیا اے جد رات پئی تے سونے نو رب کول بلا کے لیا رب کول بلا کے اے بلا کے ویکھ لیا سو رب کول بلا کے دن چڑھیا کملی والے نو سب یاراں نے آ کے یا سب یاراں آ کے نہایت ہی واجب الاحترام معزز و محتشم حاضرین و سامعین عزیز دوستو بزرگوں قابل احترام بھائیو السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ اللہ جل شانہ دی حمد و ثنا تو بعد درود و سلام دا ہدیہ امام الانبیاء شب اسرا دے دلہا والی بطہا احمد مجتبی سیدنا محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وسلم دے حضور درود و سلام دا ہدیہ پیش کرنے تو بعد اج دی نورانی ایمانی وجدانی محفل جشن معراج النبی صلی اللہ علیہ وآلہ وسلم انعقاد پذیر ہے جس دے اندر تسی اور میں حاضر ہاں دعا ہے خالق کائنات اللہ وحدہ لا شریک امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دے جشن معراج دا صدقہ سب دی حاضری قبول فرمائے اللہ کریم سب دے مقدراں نو عروج اور بلندیاں عطا فرمائے قرآن کریم برہان رشید دے اندروں بڑے معروف الفاظ تلاوت کیتے خالق کائنات اللہ وحدہ لا شریک نے ارشاد فرمایا سبحان الذی اسرا بعبدہ یاد رکھنا رسول اللہ علیہ السلام دے اس مقدس معجزے دا ذکر کرن تو پہلا اللہ کریم نے اپنی پاکی بیان فرمائی کی فرمایا اپنی بولنا ذرا اپنی قرآن دا حکم ہے ڈرو نہ چکو نہ مل کے محبت نہ رکھو اپنی پاکی بیان فرمائیے اللہ نے دسیا ہے کائنات وچ رہن والے ہو میری ذات پاک ہے سبحان اللہ کی فرمایا جنوں بولنا آدھا اونچی بولو کی فرمایا سبحان اللہ فرمایا میری ذات پاک ہے یا الہ العالمین یا رب العالمین تینوں تو سارے پاک مندے نے اگر نام ہی آکھ دوں تے تینوں پھر بھی ایسا پاک ہی مننا سی ہر خاص و عام کہندا ہے اللہ پاک ہے رب نے فرمایا میں پاکی اپنی اس واسطے بیان کیتی ہے مینوں تے سارے پاک من دے ہی ہو
پر جڑا میں اپنے یار دا، اپنے آخری نبی ختم نبوت دے تاجدار دا معراج دا معجزہ بیان کرنا ہے نا، اس معجزہ معراج نو ساریاں نہیں مننا، کئیاں آکھنا نہیں ستیاں پیاں ہوئی ہے، خواب وچ معراج ہوئی ہے، اس کر کے میں آنا پیاں سبحان اللہ، اللہ پاک ہے۔ کی فرمایا؟ اللہ پاک ہے۔ یا الہ العالمین، کیڑی شے تو پاک ہے؟ فرمایا سبحان الذی اسریٰ بعبدہ، پاک او ذات جن نے سیر کروائی اپنے عبد خاص نو، اپنے محبوب پاک نو، اپنے خاص رسول نو سیر کروائی۔ یا الہ العالمین، سیر کروائیے تے کدوں سیر کروائی تے کدوں تک سیر ہوندی رہی؟ سیر دن نو ہوئی ہے کہ رات نو ہوئی ہے؟ فرمایا لیلن، سیر رات نو کروائی۔ میں اپنے حبیب نو سیر، بولو بولو، سیر رات نو کروائی۔ یا اللہ دن کیوں نہیں کروائی؟ فرمایا لوگاں نو دسنا یہ چاہنا وا کہ میرا یار اجالیاں دا محتاج نہیں، میرے حبیب دے تمام اجالے محتاج نے، تمام کائنات دیاں روشنائیاں محتاج نے میرے یار دیاں، میرا یار تے آپ قد جاکم من اللہ نور بن کے آئے، میں تے اپنے یار نو نور بنا کے بھیجے ہے۔ اس کر کے رات نو سیر کروائیے تاکہ کوئی گھر دماغے نہ آکھے کہ نہیں اے پھر دن دا اجالا ہویا سی نا، رب نے رات بھی وہ منتخب کیتی، کیڑی رات؟ 27ویں اج دی رات، 27ویں شب، تاکہ چن بھی جڑا ہے نا وہ بھی گوڈا لا جاندا ہے، چن بھی اس رات دے وچ چمکدا نہیں۔ رب نے فرمایا لیلن، فرمایا رات نو سیر۔ یا اللہ رات ساری سیر ہوندی رہی؟ فرمایا نہیں، رات ساری سیر نہیں ہوئی، یہ جڑیاں دو زبراں نے نا لام دے اتے، فرمایا تقلیل واسطے نے، تھوڑے حصے واسطے نے، فرمایا بس لیلن، میرا یار گیا تے آیا، میرا حبیب گیا، بولو ذرا، گیا گیا کتھے؟ آیا کتھوں؟ جتھوں محبوب آیا سی اوتھے گیا، جتھوں رب نے یار نو کلیا سی اوتھے بلا کے پھر دوبارہ بھیج دیتا۔ امام الانبیاء، پہلا آسمان تھلے حضور دے قدم اتے، دوجا آسمان تھلے حضور دے قدم اتے، تیجا آسمان تھلے آقا دے قدم، چوتھا آسمان تھلے مصطفیٰ دے قدم، پنجواں آسمان تھلے مصطفیٰ دے قدم، چھواں آسمان تھلے مصطفیٰ دے قدم، ستواں آسمان تھلے تے حبیب خدا دے قدم، سدرۃ المنتہا تھلے تے مصطفیٰ جان رحمت دے قدم، رب دا عرش تھلے تے مدینے دے تاجدار دے قدم۔ ایسی تھاں لا مکان جنوں آخدے نے جتھے مشرق نہیں، مغرب نہیں، شمال نہیں، جنوب نہیں، ہواواں نہیں، دھپاں نہیں، چھاواں نہیں، دن نہیں، رات نہیں، گھنٹے نہیں، منٹ نہیں، سیکنڈ نہیں، نہ کڑی ہے نہ اس مقام تے کچھ ہے، بس اوتھے خدا سی یا مصطفیٰ سی۔ میرا نبی گیا بھی تے آیا بھی۔ فرمایا سبحان الذی اسریٰ بعبدہ لیلم، فرمایا میرا یار گیا بھی تے آیا بھی رات دے تھوڑے جے حصے دے اندر۔ یا اللہ کنا کو تھوڑا حصہ ہے؟ فرمایا لیلن، رات دا تھوڑا جے حصہ، اتنا قلیل وقت ہے، اتنا تھوڑا ویلا ہے، سفر ویکھو کنا ہے تے قلیل وقت، کنا کو قلیل ویلا ہے؟ فرمایا امام الانبیاء صلی اللہ علیہ وسلم، مدینے دا تاجدار، حبیب خدا امام الانبیاء علیہ السلام گئے، جیڑے دروازے چوں امام الانبیاء گزرے او دروازے دی کنڈی بھی ہلے پئی، جس پانی نال حبیب خدا امام الانبیاء نے وضو فرمایا وہ پانی بھی چلے پیا، جس بستر چوں مدینے دا تاجدار اٹھ کے گیا وہ بستر بھی گرم ہے، کنڈی بھی ہلے پئی، بستر بھی گرم ہے، پانی بھی چلدا پیا ہے۔ رب دی بارگاہ چ امام الانبیاء گئے بھی تے آئے بھی، گئے بھی تے آئے بھی،
اینا 90,000 کلام کی 30 آما واسطے 30 خاصا واسطے 30 او جڑا اللہ تے اللہ دے رسول دا راز ہے. اینا قلیل مدت دے وچ یا جان والا جانے تے یا لے جان والا جانے، اور کسے نو خبر نہیں. اسی تے بس یہی کہہ سکنے ہیں کنڈی ہلتی رہی گرم بیستر رہا، کنڈی ہلتی. کوئی فارسی نہیں، بڑے سادہ الفاظ نے، سارے مل کے پڑھو، دربار مصطفیٰ حاضری لگ جائے گی. کنڈی ہلتی گرم بیستر رہا، کنڈی ہل گرم بستر رہا، کنڈی ہلتی رہی گرم بیستر رہا. عرش پہ جا کے آ بھی گئے مصطفیٰ، کنڈی ہل بھی گرم بیستر رہا. یا اللہ جڑا پڑھے اپنے یار دے معراج دا صدقہ او دے نصیباں نو بلندیاں عطا کر. کنڈی ہلتی رہی گرم بیستر رہا، کنڈی ہل. نبی دے غلاموں ایک آواز نال گونج پا دیو، درو دیوار قیامت نو گواہی دین. مدینے دے لاڑیا اے او زبان اے او جسم جنہ تیرے معراج دی رات تیرا ذکر معراج کر دیاں اپنی زبان چو تیرا ترانہ پڑھ کے آکھیا سی کنڈی ہلتی رہی گرم بے کنڈی ہل گرم بستر رہا، کنڈی ہلتی رہی گرم بے. عرش پہ جا کے آ بھی گئے مصطفیٰ، کنڈی ہل. خالق کائنات رب العالمین نے فرمایا سبحان الذی اسرا بعبدہ، فرمایا پاک ہے او ذات. کی فرمایا؟ یا اللہ کیڑی گل تو پاک ہے؟ فرمایا سارے میرے یار دا معراج نہیں مننا. وہ جانور اے ہو جے بھی پیدا ہونے نے جنہ آکھنا کیویں گیا، آگے تو کرہ نار ہے، آگے تو آگ کا کرہ ہے، کیسے چلے گئے؟ میں کہا چولے تو اپنے جیا سمجھے آئے سانو پوچھ اسی تے یا کانگے سریلا مکان سے طلب ہوئی، سریلا مکان سے. قربان جاواں بریلی دے تاجدار دی عظمت تو. فرمایا جیڑا اپنا جناب والا اے گلاں باتاں کر دے نے اے کہندے نے کیویں گیا انہوں جواب کوئی نہ دیو کیونکہ دماغ حاضر نہیں ہونا دا. ایک ہی گل کر دیو میرا نبی آپ نہیں گیا، رب نے بلایا، جبریل آئے نے یار نو لا مکانہ دا دلہا بنا کے لے جایا جا رہا وے. وجہ کی ہے رب بلان والا ہے. فرما رہے سبحان اللذی پاک ہے میری ذات. یا اللہ کیڑی گل تو پاک ہے؟ فرمایا میں ہر عیب تو پاک ہوں، ہر جناب عجز تو پاک ہوں، میں عاجز نہیں، میں قادر ہوں، میں اپنے یار نو لجا بھی سکنا ہوں، لیا بھی سکنا ہوں.
لے جا بھی سکنا وا لے آ بھی سکنا وا اسی تے اس نتیجے تے پہنچے ہیں سریلا مکان سے طلب ہوئی سریلا سارا نہیں آدھا تے نازی طلب ہوئی ساریاں پڑھنا ہے اللہ میرے نبی دے ذکر معراج دا صدقہ مدینہ طیبہ دے بازاراں دی زیارت مدینہ طیبہ دے دربار اقدس دی زیارت نصیب کر دے وے حضور دے روضہ پاک دیاں سنہری جالیاں نو تک کے اے پڑھنا نصیب ہو جائے سریلا مکان سے طلب ہوئی سریلا مکان سے سوئے منتہا وہ چلے نبی سوئے منتہا وہ چلے نبی کوئی حد ہے ان کے عروج کی کوئی حد ہے ان کے عروج کی بلغ الاولی بے کمال ہی بلغ الاولی بے واسا دی تیرے مقدرہ تو قربان جاواں کسے آکھیا نبی رف رف تے گیا ہے کسے آکھیا نبی براق تے گئے نہیں کسے آکھیا نہیں نور دا رسا آ گیا کسے آکھیا نہیں نور دی سیڑھی آئی نبیوں دیتے سادیاں دے نے چپ کر جا بلغ الاولی میں گونج پا دیو بلغ الاولی میں کمال ہی بلغ الاولی میں فرمایا نا میرا نبی اپنے کمال نال ہی ٹر گیا ہے اللہ نے اپنے یار نو ایک کمال عطا فرمایا ہے براق بھی تھلے رف رف بھی تھلے نور دی سیڑھی بھی تھلے اگے رب جانے لے جان والا یا مدینے دا تاجدار جانے جان والا فرمایا سبحان اللذی پاک ہے او ذات جس نے سیر کروائی لیلن رات دے تھوڑے جے حصے دے اندر لیلن رات دے تھوڑے جے حصے دے اندر حضور مسجد حرام تو چلے سرکار دی سواری چلی مسجد اقصی رستے چ اللہ دیاں نشانیاں حبیب نے ویکھیاں نوافل ادا کیتے مقدس مقامات نوافل ادا کیتے پھر رب دے یار ختم نبوت دے تاجدار نے مسجد اقصی دے اندر انبیاء کرام علیہ السلام میرے نبی نماز پڑھائی ہے سارے نبیاں نے میرے نبی دے پیچھے نماز پڑھی ہے 2 رکعتاں ادا کی دیاں حبیب خدا امام الانبیاء 7 صفاں بنیاں نے مسلمان بھائیو انہاں 7 صفاں دے اندر انبیاء کرام علیہ السلام پہلیاں صفاں دے اندر صرف وہ 3 صفاں وچ کھڑے ہوئے نے جنہاں نو اللہ نے رسول بنا کے بھیجے آوے باقی صفاں دے اندر انبیاء اور رسولہ نے انبیاء کرام اللہ دے نبی جڑے نے جنہاں نو رب کائنات نے نبوت اور رسالت عطا فرمائی اللہ قربان جاواں اور فرشتے کھڑے ہوئے نے ادھر مدینے دے تاجدار امام الانبیاء نے جدوں نماز مکمل کر لئی ان انبیاء کرام علیہ السلام نے خطبے پڑھے سارے تو پہلا خطبہ جناب آدم علیہ نبی علیہ السلام نے پڑھے آئے کی پڑھے آئے سبحان کی پڑھے آئے حضرت آدم علیہ نبی علیہ السلام آپ فرما دینے اس رب دی حمد جن نے مینو سجود ملائکہ بنایا وے جن نے مینو جناب والا سجدہ فرشتیاں کو کروایا اس رب دی حمد پھر نوح نبی نے خطبہ پڑھیا پھر جناب شیش علیہ السلام نے خطبہ پڑھیا پھر جناب ادریس علیہ السلام حتیٰ کہ تمام انبیاء نے اپنے اپنی جناب والا خطبے پڑھ کے سارے نبیاں دے جدو
خطبہ مکمل ہو گئے، خطبات مکمل ہوئے نے، ہن رب دا آخری رسول کھڑا ہو گیا میں، ہن ختم نبوت دا تاجدار تیرا تے میرا غم خار نبی، جڑا نبی گاراں جا کے رون والا، یاراں وچ بہ کے رون والا، اس امت دے درد رب دی بارگاہ وچ پیش کرن والا، مدینے دا تاجدار کھڑا ہو گیا۔ اور امام الانبیاء علیہ السلام نے معراج دی رات خطبہ پڑھیا، آقا کریم علیہ السلام حضرت آدم علیہ السلام تو لے کے جناب عیسیٰ علیہ السلام تک تمام نبی موجود نے، سارے نبیوں دی موجودگی دے اندر امام الانبیاء نے خطبہ پڑھے آئے تے کی فرما رہے نے، الحمدللہ الذی ارسلنی رحمت للعالمین۔ اللہ یا رسول زندہ بولو بولو بولو۔ امام الانبیاء نے خطبہ پڑھیا، ساریاں تو آخر تے آخری نبی نے خطبہ پڑھیا، دسیا اے انبیاء اکرام، اللہ نے مینوں اپنا آخری رسول بنا کے